بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، تسی دیکھ رہے ہو چار چفیرے شمائلہ نیاز دے نال، میں ہاں تہاڈی میزبان شمائلہ نیاز۔ بھارت جیہڑا نا، ایہنوں پتہ نہیں کوئی اک زبان سمجھ چ نہیں آندی، ایہنوں پتہ نہیں کوئی ہور زبان چ جیہڑا نا اوہ سمجھانا پینا، کیونکہ ایہنے اک واری فیر ثابت کر دتا ہے کہ ایہہ نہ تاں معاہدیاں نوں مندا ہے، نہ ایہہ ہمسایاں دے حقوق نوں تسلیم کردا ہے۔ ایہہ جیہڑے دعوے نیں ایہدے امن دے اور جیہڑے نعرے نیں ایہدے ترقی دے، لیکن ہتھیار کی استعمال کردا ہے؟ پانی۔ ایہہ پانی نوں ہتھیار سمجھدا ہے۔ مودی سرکار نے دریائے چناب دے اتے نویں ڈیم دی منظوری دے دتی ہے۔ لے توں بنا ہی لے ڈیم۔ ایہہ صرف اک تکنیکی فیصلہ نہیں ہیگا، بلکہ ایہہ پاکستان دے وجود دے اتے، اس دی زراعت اور اس دی معیشت اور اس دی آبی سلامتی دے اتے براہ راست حملہ ہے۔ ایہنے اپنی جیہڑی دھون ہے نا، اوہ بھنا کے ہی جیہڑا نا اوہ ایہہ دم لینا ہے۔ ہور کوئی گل نہیں ہیگی۔ ایہہ اوہی بھارت ہے جیہڑا دنیا نوں جمہوریت دا درس دیندا رہندا ہے، لیکن خطے دے وچ طاقت دے نشے دے وچ بین الاقوامی معاہدیاں نوں پامال کرن دے وچ ایہہ بالکل نہیں کتراندا۔ سندھ طاس معاہدہ، جیہدی عالمی برادری جنوبی ایشیا دے وچ امن دی بنیاد مندی ہے، اج بھارت دے جارحانہ عزائم دی زد وچ آ چکیا ہے۔ بھارت نے دریائے چناب تے دلہسی سٹیج 2 پن بجلی منصوبے دی جیہڑی نا منظوری دے کے ایہہ پیغام واضح دے دتا ہے کہ اوہ معاہدیاں نوں، قوانین اور عالمی اصولاں نوں خاطر وچ نہیں رکھدا۔ ایہہ منصوبہ محض اک ڈیم نہیں ہیگا، بلکہ پاکستان واسطے خطرے دی گھنٹی ہے۔ پاکستان پیپلز پارٹی دے نائب صدر اور سینیٹر شیری رحمان نے بھارت دے اس اقدام نوں کھلی آبی جارحیت جیہڑا نا اوہ قرار دیندے ہوئے دو ٹوک الفاظ وچ آکھیا ہے کہ ایہہ پاکستان دے پانی دے طے شدہ حقوق دے اتے براہ راست اک ڈاڈھا قسم دا حملہ ہے۔ اور سوال ایہہ وی ہے کہ کی پاکستان چپ کر کے بیٹھا رہوے گا بھئی اسیں تاں بولنا ہی نہیں ہیگا؟ سندھ طاس معاہدہ کسے اک ملک دی مرضی دا محتاج نہیں ہیگا۔ ایہہ معاہدہ عالمی ضمانتاں دے تحت جیہڑا نا اوہ طے ہویا سی۔ ایہہ کوئی اسیں آپس چ کمرے چ بہہ کے نہیں طے کیتا۔ ایہدے وچ واضح طور تے لکھیا ہویا ہے کہ چناب، جہلم اور سندھ پاکستان دے حصے وچ نیں، جدکہ راوی، بیاس تے ستلج ایہہ بھارت دے کولے نیں۔ اس دے باوجود بھارت بار بار جیہڑا نا اوہ چناب، جہلم اور نیلم دے پانی دے اتے جیہڑا نا اوہ ہتھ پاؤنا چاہندا ہے۔ ایہہ خطرے دی اوہ لکیر ہے جیہڑی کہ پاکستان دے کھیتاں، کساناں اور خوراک جیہڑا نا نظام ہے نا خوراک دا، اوہدے اتے جیہڑا نا اک ڈاڈھی سٹ ماردی ہے۔ بھارت نے صرف چناب دے اتے ہی نہیں ایہہ کیتا، بلکہ دریائے جہلم اور دریائے نیلم دا پانی وی روک دتا ہے۔ جہلم اور نیلم دے پانی دی آمد جیہڑی نا اوہ گھٹ ہو کے صرف اور صرف 3000 کیوسک رہ گئی، جیہڑی کہ چند دن قبل 5000 توں زیادہ سی۔ انڈس واٹر کمیشن دے ذرائع دے مطابق جیہڑا نا اوہ واضح طور تے آکھیا گیا ہے کہ جی ایہہ سندھ طاس معاہدے دی جیہڑا نا اوہ کھلی خلاف ورزی ہے اور ایہہ کوئی تکنیکی خرابی نہیں ہیگی ہے، بلکہ اک منظم قسم دا منصوبہ ہے۔ آبی جیہڑے ماہرین نیں اوہ خبردار کردے پئے نیں کہ جی اگر ایہی صورتحال برقرار رہی تے فیر پنجاب دی لکھاں ایکڑ جیہڑی زرعی زمین ہے اوہ بنجر ہو سکدی ہے۔ گندم دی فصل ہو گئی، چاول ہو گیا، ایہہ سارا کجھ نا اوہ خطرے چ ہے۔ ایہہ سوال ایہہ وی ہے کہ کی ایہہ سارا کجھ محض اک اتفاق ہے یا بھارت جیہڑا نا اوہ جان بجھ کے پاکستان دی زرعی معیشت نوں نشانہ بناؤنا چاہندا ہے؟ پاکستانی دفتر خارجہ نے اس معاملے دے اتے کافی سخت ردعمل دیندے ہوئے واضح کیتا ہے کہ بھارت دی طرفوں دریائے چناب دے بہاؤ دے وچ تبدیلی جیہڑی ہیگی ہے نا، اوہ سانوں قبول نہیں ہیگی۔ بھارت نے گزشتہ ہفتے 58,000 کیوسک دا ریلا بغیر پیشگی اطلاع چھڈ دتا۔ مقصد کی سی؟ آپدے ڈیم خالی کرنا، مستقبل واسطے پانی ذخیرہ کرنا اور پاکستان دیاں فصلاں نوں نقصان پہنچانا۔ ایہہ صرف آبی جارحیت نہیں ہیگی، ایہہ انسانی بحران دی تیاری ہے۔ پاکستان نے عالمی برادری، بالخصوص عالمی بینک نوں جیہڑا نا اوہ ساری صورتحال توں آگاہ وی کیتا ہے، کیونکہ سندھ طاس معاہدے دا ثالث خود عالمی بینک ہے۔ پاکستان واضح کر چکیا ہے کہ پانی اوہدی ریڈ لائن ہے، اوہدے اتے اسیں کوئی وی سمجھوتہ نہیں کراں گے۔ دوجے پاسے اقوام متحدہ دے خصوصی ماہرین نے وی پاکستان دے موقف دی بھرپور تائید کیتی ہے اور اقوام متحدہ دی رپورٹ دے مطابق پانی دے جیہڑا بہاؤ ہے، اوہدے وچ رکاوٹ پیدا کرنا یا اوہدے بارے چ دھمکی کروڑاں پاکستانیاں دے بنیادی انسانی حقوق نوں متاثر کرن دے مترادف ہے۔ ایہہ صرف پانی دا مسئلہ نہیں ہیگا، ایہہ مسئلہ خوراک، صحت، روزگار، ماحول اور ترقی دا مسئلہ ہے۔ اقوام متحدہ دے ماہرین نے دو ٹوک الفاظ وچ آکھیا کہ کوئی وی فریق یکطرفہ طور تے سندھ طاس معاہدہ معطل نہیں کر سکدا۔ بھارت دا موقف قانونی طور تے کمزور ہے، غیر متعلق ہے اور ناقابل قبول ہے۔ بھارت دا ایہہ دعویٰ ہے کہ اوہ جی مٹیریل بریچ تے سرحد پار دہشت گردی دی بنیاد دے اتے ایہہ سارا کجھ کردا پیا۔ لیکن اقوام متحدہ دے مطابق پاکستان دی طرفوں معاہدے دی کسے شق دی خلاف ورزی ثابت نہیں ہو سکی۔ یعنی بھارت دے کولے نہ قانون ہے، نہ ایہدے کولے اخلاق ہے، نہ ایہدے کولے کوئی جواز ہے۔ نائب وزیر اعظم اور وزیر خارجہ اسحاق ڈار وی واضح کر چکے نیں کہ بھارت دی طرفوں ہائیڈرولوجیکل ڈیٹا روکنا مشترکہ نگرانی دے عمل نوں معطل کرنا ہے اور یکطرفہ اقدامات عالمی قوانین دی کھلی خلاف ورزی نیں۔ انہاں نے غیر ملکی سفارتکاراں نوں ایہہ دسیا ہے کہ بھارت نے اپریل 2000 دے وچ یکطرفہ طور تے سندھ طاس معاہدہ معطل کیتا اور پاکستان نوں فراہم جیہڑی معلومات سی، ضروری معلومات، اوہ روک لئیاں۔ ایہہ رویہ صرف پاکستان نہیں بلکہ پورے خطے دے امن واسطے خطرہ ہے۔ ادھر اک ہور خطرہ وی جیہڑا نا اوہ سر چکدا پیا۔ کیہڑا خطرہ جناب؟ افغانستان والا۔ افغانستان دے وچ طالبان حکومت دا جیہڑا نا اوہ کنڑ دریا منصوبہ، کنڑ دریا دا پانی ننگرہار منتقل کرن دا فیصلہ، جس توں بعد، جیہدے نال خیبر پختونخوا دے وچ جیہڑیاں زرعی زمیناں نیں اور پینے دا جیہڑا پانی ہے اور ہائیڈرو جیہڑی پاور ہے، اوہ وی بری طرح متاثر ہو سکدی ہے۔ اسلام آباد اور کابل دے درمیان پانی دی تقسیم دا کوئی وی باقاعدہ جیہڑا منصوبہ ہے، اوہ موجود نہیں ہیگا۔ یعنی پاکستان مشرق دے وچ بھارت اور مغرب دے وچ افغانستان، دوناں دی طرفوں جیہڑا نا اوہ آبی دباؤ دے وچ آندا جا رہیا ہے۔ سوال ایہہ ہے کہ کی ایہہ سارا کجھ محض اتفاق ہے، جیہڑا میں تہاڈے کولوں پہلے پچھیا، یا ایہہ پاکستان نوں صرف اور صرف آبی طور تے اک گھیرن دی حکمت عملی ہے؟ شیری رحمان نے خبردار کیتا ہے کہ اگر بھارت باز نہ آیا تے ایہنوں فیر سخت جیہڑے نتائج نیں اوہدا سامنا کرنا پے سکدا ہے۔ پانی پاکستان the red line ہے اور اوہ ریڈ لائن ہے جس دے اگے اسی کسے وی قسم دا کوئی سمجھوتہ نہیں کر سکدے اور ممکن ہی نہیں ہیگا۔ پاکستان واضح کر چکیا ہے کہ اوہ اپنے پانی دے بنیادی حقوق دے اتے کوئی سودا نہیں کرے گا۔ سندھ طاس معاہدہ جنوبی ایشیا دے وچ امن دا ستون ہے۔ ایہنوں کمزور کرن دی جیہڑی کوشش ہے، اوہ پورے خطے نوں عدم استحکام دی طرف لے کے جائے گی۔ اج سوال صرف ایہہ نہیں کہ بھارت کی کردا پیا، سوال ایہہ وی ہے کہ عالمی برادری کدوں جاگے گی، کدوں پانی نوں بطور ہتھیار استعمال کرن والے جیہڑا ملک ہے، اوہدا احتساب کیتا جاوے گا۔ لیکن سمجھوں باہر ہے، جدوں بھارت نوں کوئی چیز نہ ملے تے فیر ایہہ پانی دی گل کر لیندا ہے۔ ایسی سال دی گل ہے ویسے، ایسی سال وی ایہنے جیہڑا نا اوہ پانی بند کرن دی جیہڑا نا اوہ دھمکی دتی سی تے کی ہو گیا؟ ایہہ آہندا ہے کہ جی پانی بند کر دے گا تے پاکستان دی عوام جیہڑی نا اوہ پانی توں بغیر بوند بوند جیہڑا قطرہ ہے نا اوہدے پچھے جیہڑا نا اوہ سسک سسک کے مر جے۔ ساڈی چاہ نہیں پکنی ایتھے پانی توں بغیر۔ وی توں کر ہی لے۔ اج میں تینوں کہنی آں ویسے، جیہڑا توں ایہہ دھمکی دینا ہے نا ویسے کہ پانی بند کر دینا ہے، پانی بند، توں کر لا پانی بند۔ اک واری توں کر کے ویکھ ویسے پانی بند۔ پتہ نہیں، مطلب اوہی گل آ گئی وی کیہڑے گولے توں آندے ویسے ایہہ۔ بہرحال، اس ساری صورتحال تے گل بات کراں گے، میرے نال مہمان وی موجود ہون گے، لیکن ایتھے لینے آں اک چھوٹی جیہی بریک۔ بیک ناظرین، اور اس ساری صورتحال تے گل بات کراں گے۔ میرے نال موجود نیں ماہر آبی امور پرویز امیر صاحب۔ پرویز امیر صاحب کولوں جیہڑا نا اوہ پچھاں گے کہ جی ایہہ پانی والے مسئلے دے اتے بھارت کیوں اینیاں چھالاں چھولاں ماردا رہندا ہے۔ میر صاحب، سب توں پہلے تاں میں ایہہ پچھنا چاہواں گی کہ ایہہ بھارت ہمیشہ جیہڑا پانی بند کرن دی جیہڑی دھمکی دیندا ہے، کی ایہدے کول دھمکی دا جواز موجود ہے؟ ایہدے کول کوئی جواز نہیں موجود۔ جیہڑا ہیگا نا، اسی اوہنوں کی کہندے، اپنا سندھ طاس معاہدہ جیہڑا 1960 وچ کیتا سی، اسی ایہناں نوں تن دریا جیہڑے نیں نا ساڈے ویسٹرن ریورز، اسی اس ویلے ایہناں نوں دتے نیں، ایہنے ستلج، بیاس ہے، راوی ہیگا جے۔ ایہہ پاکستان نے جیہڑے نیں نا ایہہ دے چھڈے سن۔ ایہہ تن جیہڑے دریا نیں جیہڑے اتے ہن ایہہ پنگے لے رہیا جے اپنا چناب جیہڑا، چناب جہلم تے انڈس جیہڑا جے، ایہہ پاکستان دریا، ایہناں دا ایکسکلوسو رائٹ تے جو کرے پاکستان کرے سو۔ ایہنوں تھوڑا جیہا چناب دے اتے جیہڑی نا، جیہڑی اوہدے چ لچک دتی سی کہ جی ایہہ کجھ رن آف the river جیہڑے پراجیکٹ نیں جیہدے وچ ایہہ بجلی پیدا کر سکدا ہے، تے اوہ پراجیکٹ جیہڑے نیں، ایہنے کجھ اوہ بگلیار، اک دو پراجیکٹس ایہنے چھوٹے چھوٹے شروع وی کیتے۔ اوہنوں کہندے اوہ سلال ڈیم ہیگا جے، بگلیار ہے، ایہدے اتوں جیہڑا نا پانی اوتھے سٹور نہیں کردا، پانی کجھ دیر واسطے کھڑا کر کے باقی اوہدے چوں بجلی لیندا ہے۔ تے انٹرنیشنل کورٹ آف جیہڑا ہیگا جے، اوہنوں کہندے آربیٹریشن، ہنی فیصلہ جیہڑا اپریل وچ دتا، بہت واضح کرتا سی کہ جی ایہہ نہ تے انڈس ٹریٹی نوں، جیہڑی انڈس بیسن ٹریٹی، ایہنوں علیحدہ کر سکدا ہے، نہ ایہدے چوں ایہہ دوڑ سکدا جے۔ ورلڈ بینک وی ایہنوں ایہہ چیز سمجھا رہیا ہے۔ ایہدا خیال ہیگا کہ جیہڑا ایہناں نوں کہندے جیہڑے تھوڑے جیہے حالات ہن چینج ہو رہے نیں، کجھ ایہہ تھوڑا جیہا قریب ہو رہیا ہے چائنا دے، ایہناں نے وزٹ وی اوتھے کیتی ہے۔ تے کہ جی ایہہ پاکستان چائنا تاں خیر ایہنوں انڈیا نوں منہ ہی نہیں لاندا ہیگا ویسے۔ ہاں نہیں، چائنا نہیں لاندا ایہنوں کہندے۔ مڑ کے دیکھو جی، جیو پالیٹکس اپنی تھاں چلدی ہے نا، اوہنوں کہندے۔ فیر ایہنوں اوہ وی ہے کہ 40 جہاز ایہنوں کہندے پاکستان نوں جیہڑے F-35 مل رہے نیں، اوہ وی ایہناں نوں رڑک ہیگی۔ تے اصل رڑک تاں جیہڑی اوہ پچھلی جیہڑی ہیگی، جو تہانوں پتہ ای اے مئی دا جیہڑا واقعہ ہیگا جے، 4-5 دن دا جیہڑا رولا اے، اصل تاں مسئلہ اوہ ہیگا جے۔ تے میں تاں ایہی سمجھدا۔ اچھا، ویسے ایہنوں شے ویسے پرویز صاحب ملدی کتھوں اے؟ مطلب کہ ایہدی اینی، ہن میں مین سٹریم میڈیا دے اتے بہہ کے نا اوہ والے الفاظ نہیں استعمال کر سکدی، ویسے اینی ایہنوں شے کتھوں ملدی اے کہ بھئی ایہہ ہر روز جدوں سویرے سویرے اٹھدا اے تے پاکستان مخالف جیہڑا نا اوہ بیانیہ چھڈ دیندا اے، ٹھیک اے؟ جدوں کچھ نہیں ملدا تے فیر پانی دی دھمکی لا دیندا اے۔ ویسے ایہنوں ایہہ شے کتھوں ملدی اے؟ کہ ایہنوں نہیں پتہ کہ جی ایہہ خلاف ورزی کردا پیا سندھ طاس معاہدے دی، بھئی ایہدی کوئی قانونی سزا وی مل سکدی اے؟ ایہنوں کوئی اوہدے نال فرق نہیں پیندا۔ دیکھو جی، اوہ ایہہ سیاست چلدی اے، جدوں الیکشن ایہناں دا آندا نا، اس ویلے نزلہ سارے دا سارا پاکستان تے سٹیا جاندا اے۔ جس طریقے نال وی تسی رولا پاکستان نوں کڈھ دیو، جس نوں کہندے نا جی کوئی ہور نہیں لبھ رہیا تے ایہنوں چمبڑ جاؤ، اوہنوں کہندے پاکستان اک ٹاپک بن جاندا اے، خواہ اوہنوں بن جاندا کہ جی ایہہ دہشت گردی کرائی۔ ہن واضح ہو گیا کہ پاکستان دا کوئی اس دہشت گردی نال تعلق نہیں جیہدے تحت ایہنے جیہڑا نا اوہ مئی دے وچ جیہڑا جو وی ڈرامہ ایہنے کیتا سی، اوہنوں کہندے اوہدے وچ کوئی پاکستان دا کوئی رول نہیں ہیگا جے۔ ہن آسٹریلیا جا کے جیہڑا پنگا ایہناں نے لتا، اوتھے اوہنوں کہندے بندے جو 15-16 بندے مار دتے، اوہ پاکستان، ایہناں نے ہالی نہ پچھیا نہ دسیا، ایہناں نے پہلے رولا کرتا کہ جی ایہہ پاکستان نے کیتا۔ پاکستان دا اوہدے نال تعلق ای کوئی نہیں سی، اوہ تے انڈین کوئی نیشنل ہیگا جے جیہڑا بندہ۔ تے ایہناں دے دیکھو سیاست چلدی، سیاست دا جیہڑا بنیاد اے نا ایہناں دی، اوہ ہیگی اے پاکستان مخالف بیان دینا۔ تے اوہدے جیہڑا پانی اک ایسی چیز ہیگی جے کہ جیہڑا نا ایہہ اس طرح دا ہتھیار ہیگا جے جیہڑا جدوں تسی جنگ وچ ہاردے ہو، جدوں تسی جنگ نہیں لڑن جوگے، اوہ ساری دنیا کہہ رہی کہ جی ایہہ امریکہ نے وی کہہ تا کہ جی ایہہ اک تھرڈ کلاس کنٹری اے، نہ ایہناں دے پلے کوئی چیز اے، نہ ایہہ لڑ سکدا اے، نہ ایہہ بھڑ سکدا اے، ایہناں دی جیہڑی ایئر فورس اے، اوہدا اللہ ای حافظ ہیگا جے۔ اوہ جدوں تسی اودھر نہیں آندے، فیر تہاڈے کول اک جواز رہ جاندا کہ جی پانی دی جیہڑی جنگ اے نا، پاکستان نوں مودی صاحب دوبارہ دوبارہ کہندے جی یا میں ایہناں نوں دھسا مار دیاں گا یا اوہنوں کی کہندے میں ڈبو کے مار دیاں گا۔ تے اوہ کہندے نیں جی میں پچھے تے ڈبو دتا۔ اوہ جدوں ایہناں نے اپنا ہنے 2 مہینے پہلے جدوں مانسون دے وچ ہویا نا، اوہنوں کہندے پنجاب دے وچ کافی ساری فلڈنگ ہوئی جی، اوہنوں کہندے۔ ہن ایہناں دا خیال اے کہ جی اسی پچھے پانی کر کے تے اسی جیہڑے نیں نا اپنا سٹرکچرز بنا لئیے، اپنا ڈائیورٹ کر لئیے، اپنیاں نہراں نوں جیہڑا اوہ پانی دے لویے۔ تے چناہ دے اتے زیادہ رولا ہیگا جے جیہڑا ایہنوں کہندے کرن دی کوشش کر رہیا۔ تے میں تاں اس توں ڈردا ہاں جی کہ بھئی جیہڑا ایہہ اس توں تھوڑا جیہا قدم ایہنے ودھایا، میں اپنے سرکلز جیہڑے ملٹری دے اوہدے چ کافی سارا مطلب نا پریزنٹیشن وغیرہ دیندا رہندا، تاں اسی ایہنوں ہٹ کراں گے، جیہڑا ایہناں نوں پتہ لگے گا کہ اسی ہٹ کس طرح کیتا ہیگا جے۔ ایہدا جیہڑا نا ایہہ نہ سمجھے کوئی بندہ چپ کر کے بیٹھیا کہ اسی اپنیاں فصلاں وی غرق کر دیاں گے، اپنی پبلک نوں وی غرق کر ایہدا کی ویسے پرویز میر صاحب، جیہڑا ایہہ دلہستی سٹیج 2 جیہڑا منصوبہ اے، تکنیکی طور تے پاکستان واسطے کس حد تک تسی سمجھدے ہو کہ اگر ایہہ کر لوے عمل درآمد تے کنا کو نقصان دہ ہو سکدا اے؟ کیونکہ دریاواں دے وچ اچانک پانی روکنا تے چھڈنا، ایہہ کنا بین الاقوامی جیہڑا نا قوانین دی خلاف ورزی اور اک جرم سمجھیا جاوے گا؟ دیکھو جی، پہلی چیز تاں ایہہ کہ اپنے آپ نوں ہن کہہ رہیا کہ جی میں تاں اوہ ٹریٹی نوں مندا ای نہیں، میں تاں اوہدے چوں نکل گیا جے۔ جیہڑی ٹریٹی اوہنوں بائنڈ کردی اے، 1.2 ملین ایکڑ فٹ پانی جیہڑا نا ایہہ ڈویلپ کر سکدا اے، تھوڑی دیر واسطے سٹور کر سکدا اے، جیہڑا چناب ہیگا، اصل ایس ویلے رولا چناب دے اتے ہیگا جی۔ اوہنوں ایہہ کر سکدا اے۔ ہن کی کہندے، ایہدے جیہڑے وی ایہناں نے سٹرکچر ڈیم دے بنائے نیں نا، اوہ چھوٹے چھوٹے نیں، 200 میگا what اے، 400 میگا what a, اک 900 میگا what والا ہیگا جے۔ ایہہ کوئی ساڈے تربیلا یا منگلا لیول they structure ایہناں چ کوئی وی نہیں ہیگا جے۔ بگلیہار وی ایڈا وڈا ایہناں دا سٹرکچر نہیں اے۔ لیکن ایہہ ساڈی بغیر منشا مرضی ڈیزائن دی اپروول توں کچھ وی نہیں کر سکدا۔ ہن ایہہ کر کی رہیا کہ مین جیہڑی ٹریبیوٹری اے نا چناب دی، اوہدے نال نہیں، جیہڑے کچھ ایہناں دے ضلعے اوہدے اتر پردیش وغیرہ اتے پیندے نیں، اوہناں سائیڈاں توں اتے جیہڑا نا ایہنوں کی کہندے، ایہہ سٹرکچرز نال پانی نوں روکن دی کوشش کردا اے کہ ایہدا خیال اے کہ جی میں پانی روکاں، فیر ایہنوں میں ڈائیورٹ کراں۔ پہلے تاں نا کہ پانی روک کے تسی بجلی پیدا کر کے باقی پانی نوں فری فلو کرن دیو۔ ہن ایہہ کہندا نہیں، میں ڈائیورٹ کر کے اپنیاں نہراں چ لیاواں گا۔ 120 جیہڑے نیں اوہنوں کی کہندے کلومیٹر دی اک نہر نویں جیہڑی نا ایہہ تعمیر کرن دی کوشش کر رہیا جے۔ ایہہ تھوڑا جیہا نا اگے پاکستان، دیکھو، اسی انٹرنیشنل کورٹ وچ آلریڈی ایہناں نوں بڑی کلیئر ڈائریکشن اے کہ ایہہ ٹریٹی کتے نہیں گئی ہوئی جے۔ ایہہ پنگا لینا نہیں اڑدا، فیر ایہنوں کی کہندے، ایہنوں تیار رہنا چاہیدا کہ جناب جیہڑے تن دریا پاکستان نے دتے نیں۔ ایہہ ویسے ایہہ نا اصل چ نا ویسے مینوں ایہہ لگدا اے کہ ایہہ چاہندا اے بھئی ایہدا ارادہ اے کہ بھئی ایہہ مودی جیہڑا ہیگا اے، ایہہ سویرے سویرے اٹھ کے اگر ایہہ دھمکی لاوے کہ جی پانی بند کرنا اے، پانی بند کرنا اے، تے ایہدا ارادہ اے کہ جی پاکستان دی جیہڑی گورنمنٹ اے نا، اوہ ہتھ جوڑ کے ایہنوں فون کرے گی بھئی نہ، نہ، ساڈا پانی نہ بند کر، سانوں معاف کر دے۔ ایہہ میرے خیال چ ایہدا ارادہ ایہہ آلا اے ویسے۔ نہیں جی نہیں، ایہدا ذہن ہو سکدا اے، تسی گل صحیح کر رہے ہو، ایہدا ذہن ہو سکدا اے، پاکستان اس طرح نہیں ٹریٹ کردا۔ اوہی تے میں کہندی پئی آں کہ پاکستان نے کدوں کرنی اے؟ پاکستان تاں کہندا پیا توں کر کے وکھا پانی اک واری بند۔ باقی ہن اک دفعہ ایہہ بند کرے نا جی، ایہہ سانوں فیل ہو رہیا کہ ساڈا ڈائیورژن اے۔ سانوں صرف 2 گھنٹیاں دے وچ اسی جیہڑے جیہڑے دے سٹرکچر ستلج دے اتے نیں، جیہڑے بیاس دے اتے نیں، جیہڑے راوی دے اتے تاں بہت تھوڑے نیں، اسی ایہناں نوں 1-2 گھنٹیاں دے وچ صفائی کر دیاں گے۔ ایہہ اودھروں آ کے ہو سکدا ساڈے والے پاسے وی کتے اٹیک کر کے کہوے کہ جی اوہ ساڈا لولا لنگڑا ڈیم ہیگا جی، اوہنوں کہندے تربیلا، اوہ مکی، اوہدی جند اونجی مکی ہوئی اے۔ اسیں اپنے طور تے بدبختی ساڈی ایہہ کہ اسیں اپنے سٹرکچر جی جیہڑے سانوں بنانے چاہیدے نیں، کالا باغ اے یا دوجے چناہ دے اتے اک چنیوٹ دے کول سٹرکچر اے، اودھر اسیں توجہ نہیں کرے۔ تے آپاں کیوں نہیں کردے ویسے؟ ایہدی کی وڈی وجہ اے ویسے؟ ساڈی اپنی، جیہڑا کم آپاں نوں کرنا چاہیدا، اوہ آپاں کردے نہیں۔ بس ایہہ دیکھو، ساڈیاں اپنیاں سیاستاں نیں۔ ایہہ تربیلا جیہڑا اوہدا چنیوٹ والا اے، 2 بلین ڈالر the structure اے۔ اسیں اینے کو پیسے منگ تنگ کے وی جیہڑا نا سویرے شروع کریے، 1.5-2 سال وچ اسیں ایہنوں تیار کر لیندے آں۔ جیہڑا ساڈا کالا باغ ہیگا، جیہڑا انتہائی ضروری اے، اشد ضروری اے، تہاڈے کتی نا سٹوریج تے پانی دی کرنی اے نا، اوہ اسیں 4 سالاں دے وچ کر لیندے آں۔ ساڈی اپنی سیاست جی ساڈے تے سندھ دی چلدی، پنجاب دی چلدی، اوہ اک گلشن اے اور اوہنوں ہسدا اے، اوہ خوش ہوندا جے اوہنوں، بلکہ اوہ 1 بلین ڈالر نال نال بھیجدا ایتھے، جیہڑا سندھ نوں دیندا اے، ایدھر اودھر دیندا اے، اوہنوں کہندے میڈیا نوں دیندا اے، اس کے جو وکیلاں صاحباں نوں دیندا اے، جو اوتھے اپنا حیدرآباد وچ کہ جی شور مچاؤ، ڈھول وجاؤ، اوہنوں کی کہندے، جیہڑا نا پاکستان دے خلاف تسیں آپس وچ لڑدے رہو۔ اوہنوں کہندے مینوں اپنا کم کرن دیو۔ ڈیوائیڈ اینڈ رول دی پرانی انگریزاں دی جیہڑی اوہنے طریقہ کار ہوندا سی، اوہنوں ہی فارمولے نوں فالو کر رہیا۔ لیکن ایہہ جیہڑا ہن صورتحال بن رہی اے نا جی، میں بہت واضح ایہدے اتے ہاں جی۔ ایہہ تھوڑا جیہا ایہنوں پریسپیٹیٹ کرے گا، تھوڑا جیہا ایہنوں اگے چھکے گا نا، تے پاکستان ایہنوں ہٹ کرے گا جتھے ایہنوں پتہ نہیں کہ کیہڑی تھاں ہٹ کیتا ہیگا جی۔ اچھا پرویز صاحب، جیہڑا اقوام متحدہ جیہڑی خصوصی رپورٹ دے ماہرین نیں، اوہ خصوصی ماہرین جیہڑی رپورٹ اے، اوہدے وچ تہانوں کی لگدا کہ پاکستان دا جیہڑا کیس اے، اوہ کنا کو مضبوط کردا اے؟ دیکھو جی، ساڈا مضبوط اے، اکلا ساڈا نہیں، نائل جیہڑی دنیا ہیگی جی، نائل دے تسیں دیکھ لو، جیہڑا ریور نائل اے، جیہڑا اوہنوں کہندے مرے ڈارلنگ دا آسٹریلیا دا بیسن ہیگا جی، ایہہ انٹرنیشنل ٹریٹیاں جیہڑیاں ہوندیاں نیں، ایہہ دور رس نتائج دے حامل ہوندیاں نیں، ایہنوں 100-100 سال واسطے کیتا جاندا اے۔ ایہہ تھوڑی ہوندا کہ جی 4 دن۔ اسیں دنیا دا واحد ملک اے، روئے زمین تے اج تک ملک اس طرح دا نہیں پیدا ہویا جیہنے اپنے تن دریا جیہڑے نیں نا جی، اوہ اک دوسرے ملک دے حوالے کرتے نیں۔ اس انڈرسٹینڈنگ تے اسیں کیتے سی کہ جناب ایہہ جیہڑے نیں دریا نیں، ایہہ چلو اوہنوں کہندے جھیڑا مک جاوے، اوہنوں کہندے دونوں پارٹی شیئر کردیاں نیں، تے ایہہ ہمیشہ واسطے فیصلہ اسیں کیتا سی کہ اج واسطے نہیں اے، 50-100 سال واسطے نہیں اے، اگلے آن واسطے صدیاں واسطے فیصلہ سی۔ اوہ اگر اک پارٹی سمجھدی اے کہ نہیں جی، میں وچوں نکلنا چاہندی آں، مینوں وارا نہیں آندا، مینوں فلانا اے تے مینوں ڈھمکانا جے، تے اوہ ترے دریا چھڈ دیوے نا جی۔ اصل پاکستان دا جیہڑا موقف نیشنل وی اے، انٹرنیشنل we اے کہ جی ایہنوں نہیں وارا کھاندا، ایہہ تن دریاواں دے اتے جیہڑا سٹرکچر، اسیں ایہنوں نہیں سٹرکچر چھڈاں گے۔ اوتھے فیر اوہ دیکھو، جدوں لڑائی ہوندی اے، جدوں اوہنوں کہندے جھیڑا بندا نا، جے کوئی بھرا نہیں بیٹھ کے، اوہنوں کہندے انساناں وانگ بیٹھ کے کوئی گل کرن نوں تیار، ہندوستان وچ بہت بہت ٹاپ they expert پئے نیں۔ جدوں اوہناں نال گل کردے، کہندے جی بیٹھ کے گفت و شنید نال ایہنوں کی کہندے سدھا کیتا جا سکدا اے، مسئلہ ایڈا وڈا نہیں ہیگا جی۔ لیکن اک جیہڑا سیاسی عمل اے، اس نوں ہور اوہدے کول کوئی ڈھول وجان نوں چیز ہی کوئی نہیں اے۔ بالکل صحیح اے۔ اچھا، میں اک ہور کوسچن کرنا چاہواں گی، ویسے جیہڑا ایہہ کنڑ دریا اے، ویسے ایہدا منصوبہ پاکستان واسطے کڈا کو وڈا خطرہ بن سکدا اے اور پاکستان تے افغانستان دے درمیان جیہڑا پانی دا معاہدہ اے، اوہ نہیں ہویا، ایہہ کنا خطرناک ہو سکدا اے؟ اوہنوں وی ایہی طول دے رہیا، اوہنوں وی اگے ہی لاندا جے۔ ایہہ اتے اوہنوں فائنانس کر رہیا تن دریاواں۔ دیکھو، اسیں شروع توں کہہ رہے آں جی، ساڈا معاہدہ ہوندا یا نہیں ہوندا، پاکستان اٹک توں تھلے جد تک سٹرکچر نہیں بناندا، اوہ پانی سیو نہیں کر سکدا۔ دیکھو، تو جیہڑا ساڈا ہے نا، کہندے انڈس ریور، جیہڑا دریائے سندھ ہیگا جے، ایہدا پانی آندا اے تے اودھروں کنڑ ریور they اتے آ کے کابل دے اتے جیہڑا نا اکٹھا ہو جاندا پانی۔ اوہ پانی اکٹھا ہو کے تھلے جیہڑا نا مڑ کے جاندا، مڑ کے دریا برد ہوندا۔ اساں کتے اگر اوہنوں سیو کر لئیے، اس پانی نوں اوتھے سیو کر لئیے، باقی اتے جیہڑا نا اک تلہ گنگ اور ایہدے کول وی جیہڑا اک نا سٹرکچر تسیں بنا سکدے او، بہت بڑا، اوہ 20 ملین ایکڑ فٹ تک دا سٹرکچر بنا سکدے او۔ اوہ پانی جیہڑا ہیگا جے تہاڈا، کیونکہ اوتھے تے نہر نہیں کوئی وی نکلی ہوئی نا، اوہنوں کہندے جیہڑا ناواشا ہیگا جے، اوتھوں اسیں لیا کے پانی اوہدے چ وی سٹور کر سکدے آں۔ ایدھروں اپنا ساڈا پانی آندا اے، ایہنوں کہندے پنڈی دا اے، جیہڑے نالے نولے نیں، ایہنوں اوتھے سٹور کر سکدے۔ مین چیز اے جی، پاکستان ایکٹ کرے، پاکستان گلاں نہ کرے۔ اپنے دو طرح دی لڑائی اے، اک جنگ ہیگی جی ہندوستان دے نال اے، دوجی اندرونی اے۔ اسیں اندرونی ول وی توجہ کریے تے بیرونی ول وی توجہ کریے۔ بالکل صحیح۔ پرویز صاحب، بہت شکریہ، تسیں جیہڑا نا اپنا تجزیہ پیش کیتا۔ ناظرین، اگر اج چناب، جہلم تے نیلم خاموش ہو گئے نیں تاں کل جیہڑا نا پورا دا پورا خطہ شور توں نہیں بلکہ قحط نال بولے گا۔ پاکستان نے پیغام دے دتا اے۔ پانی جیہڑا نا اوہدے اتے کسے وی قسم دی گل بات جیہڑی اے اوہ ناقابل قبول اے۔ آبی جارحیت جیہڑی اوہ برداشت نہیں ہوئے گی اور اگر ضرورت پئی تے پاکستان ہر عالمی فورم دے اتے، ہر قانونی محاذ دے اتے پوری قوت دے نال جیہڑا نا اوہ کھڑا ہوئے گا، کیونکہ ایہہ صرف پانی نہیں اے، ایہہ پاکستان دی بقا دا سوال اے۔ اور جیہڑا ایہدا ایہہ خواب اے نا بھارت دا، ایہہ کدی پورا نہیں ہو سکدا، کدی وی۔ مینوں ترس آندا ویسے مودی سرکار دے اتے کہ بتھیرا کجھ کر بیٹھا اے، لیکن فیر وی جیہڑا نا اوہ کوئی چیز ایہدے ہتھ پلے نہیں آ رہی۔ بہرحال، پروگرام دے وچ وقت ہویا اک چھوٹی جیہی بریک the. Break توں بعد گل بات جاری۔ Welcome back ناظرین، اور پروگرام دے اس حصے دے وچ میں اپنی جیہڑی پنجاب دی وزیر اعلیٰ ہے نا مریم نواز صاحبہ، اوہ ویسے پنجاب دے واسطے تاں بتھیرا کم کردی پھردی ہے اور سندھ وی جیہڑا نا ساڈا صوبہ ہے۔ میں اوہناں کولوں جیہڑا نا ہتھ جوڑ کے بینتی کرنا چاہنی آں، اوہناں نال درخواست کرنا چاہنی آں کہ کم از کم جیہڑا نا اوہ کوئی تن یا چار جیہڑے ٹرک نیں نا، اوہ گٹراں دے ڈھکناں نال لوڈ کر کے ایہہ سندھ والے پاسے بھیج دیو، کیونکہ ہجے جمعہ جمعہ 8 دن ابراہیم والے واقعے نوں نہیں ہوئے تے دوجے پاسے ہن فیر آہ گٹر والا جیہڑا نا معاملہ فیر پیش آ گیا۔ فیر کہندے نیں کہ جی اسیں ہن جیہڑی ساری تحقیقات نیں اوہ کردے پئے آں، فلانا بندہ معطل کرتا اے، فلانا ایہہ کرتا اے، فلانا اوہ کرتا اے۔ مطلب سندھ حکومت دے کولے گٹراں دے ڈھکن نہیں پورے ہوندے پئے۔ تے ویسے ایہناں دے کولوں کوئی وی اگر گل کر لو تے کہندے، نہیں اسیں نہیں مننی، اسیں آہ نہیں کرنا، اسیں اوہ نہیں کرنا۔ گٹراں دے ڈھکن ایہہ پورے نہیں کر سکدے۔ آئے روز کوئی نہ کوئی واقعہ جیہڑا نا پیش آندا اے۔ آئے روز کسے نہ کسے ماں جیہڑی گود اے نا اوہ اجڑ جاندی اے۔ اور سب توں جیہڑی دلچسپ گل اے نا اوہ ایہہ اے کہ جیہڑے کراچی دے جیہڑے گلی محلے نیں نا، اوہناں دے وچ بچہ ڈگ کے جیہڑا نا اوہ جان دی بازی ہار جاندا اے۔ کدی ہور جتھے ایہہ رہندے نیں نا، اعلیٰ افسران یا اعلیٰ اقتدار جیہڑے لوک رہندے نیں، اوہناں دی گلی محلے دے وچ کوئی بچہ گٹر چ ڈگ کے جیہڑا نا اوہ اللہ نوں پیارا نہیں ہوئے گا، لیکن ہر کراچی دی گلی محلے دے وچ گٹر دا جیہڑا ڈھکن اے نا، اوہ ہی غائب ہوندا اے۔ تو مریم نواز صاحبہ، میں تہانوں درخواست کرنی سی بئی ایدھروں کم از کم چار ٹرک جیہڑے نیں لوڈ کر کے ایہہ سندھ والے پاسے بھیجو۔ ہن تسیں آکھو گے بئی ہویا کی؟ کیونکہ کراچی دے وچ جیہڑا نا اک واری فیر اک ماں دی جیہڑی گود اے نا اوہ اجڑ گئی اے، اک باپ دی جیہڑی امید اے نا دفن ہو گئی اے، اور اک معصوم جیہڑا خواب اے اوہ کھلے مین ہول دے وچ ڈگ کے ہمیشہ واسطے خاموش ہو گیا۔ اور ایہہ کوئی فلمی منظرنامہ نہیں ہیگا، ایہہ کوئی حادثاتی خبر نہیں ہیگی، ایہہ کراچی دی روزمرہ دی حقیقت اے، جتھے سڑکاں نہیں بلکہ خطرے بچھے ہوئے نیں، جتھے گٹر صرف نالیاں نہیں بلکہ موت دے دہانے بن چکے نیں۔ کورنگی دے مہران ٹاؤن دے وچ پیش آؤن والا ایہہ واقعہ اک واری فیر پورے شہر نوں جھنجھوڑ کے رکھ گیا، جتھے 8 سالہ دلبر علی کھیڈدے کھیڈدے جیہڑا نا اوہ اک کھلے مین ہول دے وچ ڈگ گیا اور زندگی دی بازی ہار گیا۔ مہران ٹاؤن دی اوہ گلی جتھے بچے روز کھیلدے رہندے اے، کسے نوں اندازہ ہی نہیں سی کہ چند لمحیاں بعد ایہی گلی جیہڑی اے اوہ ماتم اوہدے وچ ہوئے گا۔ دلبر علی نے وی جیہڑا نا اوہ اوہناں بچیاں وچ شامل سی۔ اک عام جیہا بچہ جیہدے ہتھ دے وچ شاید کوئی کھلونا سی اور اکھاں دے وچ مستقبل دے خواب سی۔ اوہنوں تاں پتہ ہی نہیں بئی زندگی ہوندی کی اے ویسے اگر دیکھیا جائے تاں۔ لیکن اسی گلی دے وچ اک کھلا مین ہول موجود سی، بغیر ڈھکن توں، بغیر کسے حفاظتی رکاوٹ توں، جیہنوں کسے جنا بس حادثے دا انتظار ہی سی۔ ایہہ اک لمحے دی غفلت، اک غلطی قدم اور دلبر علی زمین دے وچ نہیں بلکہ اک بے رحم نظام دے وچ ڈگ پیا۔ بچے چیکاں کوکاں ماردے ہوئے شور مچایا، محلے دے وچ دوڑ لائی، لیکن جو نہیں آیا اوہ اوہی سی جیہنوں آنا چاہیدا سی۔ نہ واٹر اینڈ سیوریج کارپوریشن دی کوئی ٹیم I, نہ بلدیاتی نمائندے پہنچے، نہ ریسکیو ادارے پہنچے۔ جدوں سارا کم ہو جاندا اے، فیر ہوٹر جیہڑا نا اوہ ماردے ماردے گلی چ پہنچ جاندے، اوہ ہو، یہ ہو گیا ہے۔ دلبر علی دی جان بچاؤن واسطے کوئی سرکاری مشینری حرکت دے وچ نہیں آئی۔ محلے دے عام لوک، اوہ لوک جنہاں دے ذمے شہر دی ذمہ داری نہیں سی، اوہناں نے اپنی جان خطرے وچ پا کے رسی بنھی تے مین ہول دے وچ اتر گئے اور بچے نوں باہر کڈھیا۔ لیکن اودوں تک معصوم دلبر جیہڑا اے نا، اوہ اپنیاں جیہڑیاں ساہواں نیں، اوہ پوریاں کر چکیا سی۔ لاش جدوں گھرے پہنچی اے نا تے منظر ناقابل بیان اے۔ اوہ تاں ظاہری گل اے، اک ماں دے اتے کی گزردی اے۔ ماں دیاں چیکاں، بھیناں دیاں سسکیاں اور باپ دی جیہڑی خاموشی اے، اوہ پورے علاقے دے وچ جیہڑا نا اوہ طاری ہو گئی اور سناٹا چھا گیا۔ خواتین جیہڑیاں نیں اوہ شدت غم نال نڈھال ہو گئیاں۔ ہر زبان دے اتے اک ہی سوال سی کہ آخر اس معصوم بچے دا قصور کی سی؟ دلبر علی اپنے والدین دی اک اکلوتی اولاد اے، واحد سہارا، واحد امید سی۔ اوہدے والد مزدوری کردے آ اور کہندے نیں کہ جی اگلے مہینے بچے نوں سکول داخل کرواؤن دی تیاری سی، کتاباں خریدن دا ارادہ سی، یونیفارم جیہڑی نا اوہ لے کے رکھی سی، اوہ سواؤنی سی۔ لیکن قسمت نے تعلیم دی بجائے اوہدی زندگی دے وچ کفن لکھ دتا اور زندگی تمام۔ لواحقین دا ایہہ وی کہنا اے کہ اک مہینے پہلے علاقے دے وچ گٹر دی صفائی واسطے مین ہول دا ڈھکن لاہیا گیا۔ ہن ایہہ گل غور کرن والی اے ایہہ جیہڑے عملے والے نیں نا، ایہہ وی بڑے، اوہ کہندے نا کہ کوئی وی، کسے وی محکمے دے وچ کوئی بندہ اگر لگیا نا سرکاری طور تے، اوہ بندہ اپنے آپ نوں جیہڑا نا اوہ بادشاہ ای سمجھدا اے۔ ٹھیک اے کہ بھئی میں ای آں سارا کجھ۔ صفائی واسطے اوہ ڈھکن لاہیا گیا، صفائی مکمل ہوئی، مزدور دُڑکی لا گئے، لیکن ڈھکن دوبارہ نہیں رکھیا۔ کسے نوں فکر ای نہیں ہوئی۔ اک کھلا مین ہول اوتھے چھڈ کے چلے گئے، جیویں کہ کسے دی جان دی قیمت دی کوئی ویلیو ای نہیں ہیگی۔ علاقہ مکیناں دے مطابق پورے علاقے دے وچ کئی گٹر جیہڑے نیں اوہ ایسے حالت دے وچ موجود نیں۔ 20 واری شکایتاں درج کرائیاں، لیکن ہر واری صرف وعدے ملے، "آنے آں، اسی رکھدے آں، ڈھکن رکھ لینے آں اسی، اوہ توں جا، جا، اسی رکھدے۔" ایویں ای ڈیل کردے نیں۔ اور ایہہ کوئی پہلا واقعہ نہیں ہیگا، بدقسمتی نال شاید ایہہ آخری وی نہیں ہیگا۔ اللہ نہ کرے کہ اگے ہووے، لیکن ایہہ آخری وی نہیں لگدا جیہڑا کراچی دا حال اے۔ ویسے کراچی دے وچ کھلے مین ہولز اور نالیاں دے وچ ڈگ کے جاں بحق ہون والیاں دی تعداد ودھدی جا رہی اے۔ میں اس مہینے دوسرا پروگرام ریکارڈ کر رہی ہاں ایہہ والا، اور اگر رواں برس دی گل کریے تے ہن تک 27 افراد جیہڑے نیں اوہ جان دی بازی ہار گئے نیں، جنہاں دے وچ کمسن بچے نیں، بچیاں نیں، محنت کش مرد وی شامل نیں۔ ہر چند مہینیاں بعد اک نویں لاش، اک نواں جنازہ، اک نواں وعدہ، فیر اوہی خاموشی۔ جی ہم تحقیقات کر رہے ہیں، اب ہم کرنے لگے ہیں، فلانا بندہ معطل کر دیا۔ جیہڑا مر گیا اوہنے تاں نہیں نا واپس آنا، تسی بھاویں جیویں مرضی کیتی جاؤ۔ اوہ 4-6 مہینے لگدے، بندہ فیر دوبارہ اپنے کم تے واپس آیا ہوندا اے۔ آپ ای کہہ دیندے آ کہ معاملہ ہجے بڑا تتا اے تے توں چپ کر جا، تینوں اسی واپس لے آواں گے۔ سوال ایہہ اے کہ آخر کدوں تک؟ ویسے دلبر علی دی تدفین دے موقع دے اتے غم دے نال نال سیاسی کشمکش وی دیکھن نوں آندی اے۔ مختلف سیاسی جماعتاں دے جیہڑے کارکن نیں اوہ موقع تے پہنچے، نعرے بازی ہوئی، اک دوجے دے اتے الزام تراشی کیتی اور ایداں اک معصوم بچے دا جنازہ سیاست دی نذر ہو گیا۔ لواحقین تے علاقہ مکیناں نے اس صورتحال دے اتے شدید برہمی دا اظہار کیتا اور آکھیا اے کہ انہاں نوں کسے وی جماعت دے نعرے نہیں چاہیدے، انہاں نوں صرف انصاف چاہیدا اور تحفظ چاہیدا۔ انہاں دا کہنا اے کہ ساڈا سانحہ سیاسی میدان جنگ جیہڑا نا اوہ نہ بنایا جاوے۔ اور ڈپٹی میئر کراچی سلمان عبداللہ مراد نے موقع تے پہنچ کے میڈیا نال گل بات وی کیتی کہ اوہ سیاست کرن نہیں آئے، اوہ ذمہ داراں نوں سزا دین واسطے آئے نیں۔ انہاں دا کہنا اے کہ یوسی چیئرمین نوں گٹر دے ڈھکن فراہم جیہڑے نیں اسی کیتے سی، اور اگر کسے وی جگہ دے اتے غفلت ہوئی اے تے اوہدا اسی تعین کراں گے۔ ایہہ سارا کجھ ہو جان توں بعد اک جیہڑا تعین اے نا، ایہہ کیتا جاندا اے۔ دوجے پاسے جیہڑا نا اوہ پی ٹی I دے نمائندے جیہڑے نیں، انہاں دا کہنا اے کہ سندھ دے وچ 17 سال توں پیپلز پارٹی دی حکومت اے۔ ایہدے نال نال water and sewerage corporation mayor دے ماتحت اے۔ اس واسطے اصل ذمہ داری میئر دے اتے آندی اے۔ جماعت اسلامی نے وی جیہڑا نا اوہ واقعے دی شدید مذمت کردے ہوئے آکھیا کہ بچے دی ہلاکت دی ذمہ داری میئر کراچی دے اتے عائد ہوندی اے، کیونکہ اختیارات جیہڑے نیں اوہ نچلی سطح تک منتقل نہیں کیتے جا رہے۔ ایم کیو ایم پاکستان نے وی ایہنوں صوبائی حکومت اور میئر اور شہری انتظامیہ دی ناکامی قرار دتا اے۔ ہر جماعت اپنے اپنے موقف دے اتے قائم اے، لیکن سوال ایتھے ایہہ اے کہ جیہڑی ایہہ ساری بحث اے، ایہہ ساری بحث نال جیہڑا نا کہ دلبر علی جیہڑا واپس آوے گا یا آئندہ کسے ہور بچے دی جیہڑی جان اے اوہ محفوظ ہوئے گی؟ کراچی دے شہری جیہڑے نیں اوہ ایہہ سوال کرن دے وچ حق بجانب نیں کہ کی اس شہر دے وچ انسانی جان دی کوئی قیمت نہیں ہیگی؟ کی ڈھکن لگانا اینا مشکل ہو گیا؟ کی جیہڑے گٹر نیں، انہاں دے جیہڑے ڈھکن نیں، اوہدے واسطے کسے بہت وڈے منصوبے دی ضرورت اے یا صرف اک نیت دی لوڑ اے؟ ایہہ اوہ سوال نیں جیہڑے ہر حادثے توں بعد اٹھدے نیں، لیکن چند دناں بعد بہہ جاندے۔ بالکل ایداں ہی جداں گٹراں دے اندر جیہڑے ڈگن والے خواب نیں، اوہ دب جاندے نیں۔ ایہہ سانحہ صرف اک خاندان دا دکھ نہیں ہیگا، ایہہ پورے شہر دا اجتماعی المیہ اے۔ اس نظام دے اتے اک بہت وڈا سوالیہ نشان اے، جیہڑے دعوے تاں بہت کردا اے، لیکن عمل دے وقت غائب۔ ایہہ انہاں اداریاں واسطے وی لمحہ فکریہ اے جیہڑا بجٹ، اختیارات تے وسائل دی گل تاں کردے اے، لیکن شہریاں نوں بنیادی حقوق جیہڑے نیں اوہ نہیں دیندے۔ دلبر علی نوں آہاں تے سسکیاں دے نال سپرد خاک کر دتا گیا، لیکن اس دی موت نے جو سوالات چھڈے نیں، اوہ ہجے وی زندہ نیں۔ ایہہ سوالات ہر اس گلی دے وچ گونجدے پئے نیں جتھے اج وی مین ہول کھلے نیں۔ ہر اس ماں دے دل دے وچ دھڑکدے پئے نیں جو کہ اپنے بچے نوں کھیڈن واسطے باہر بھیجدی اے اور باہر بھیجدے ہوئے خوف محسوس کردی اے۔ ہر اس پیو دی جیہڑی اکھ اے، اوہدے وچ تیردے پئے نیں ایہہ سوال کہ جیہڑا روزگار واسطے نکلدے ہوئے دعا کردا کہ واپس آ کے بچیاں نوں زندہ ویکھ سکے۔ کراچی نوں ہن مزید بیانات نہیں، مزید وعدے نہیں، مزید سیاست نہیں چاہیدی۔ کراچی نوں عمل چاہیدا اے اور فوری عمل چاہیدا اے۔ کھلے مین ہولز دے اتے ڈھکن، نالیاں دے اتے جیہڑا نا اوہ حفاظتی جال اور ذمہ داراں دا جیہڑا حقیقی احتساب ہے، کیونکہ اگر اج وی اکھاں بند کیتیاں تے کل کسے ہور دلبر دی خبر بریکنگ نیوز بنے گی، کسے ہور ماں دیاں چیخاں سنیاں جان گیاں اور فیر ایہی سوال بار بار اسی پچھاں گے۔ ایہہ اک رپورٹ نہیں ہے، اک پکار ہے، اک احتجاج ہے، اک مطالبہ ہے، کیونکہ شہر اودوں ہی زندہ رہندے نیں جدوں اوہدے بچے محفوظ ہوندے نیں، اور اگر بچے ہی محفوظ نہیں ہیگے تے فیر اس شہر دا کی کرنا؟ اسی واسطے میں اس ٹاپک دے آغاز دے وچ درخواست کر دتی ہے۔ کراچی مطلب، اور دوسری اک مین جیہڑی چیز ہے، والدین نوں وی ویسے اور خاص کر کے جیہڑے گلی محلے دے لوک نیں، اوہناں نوں وی اس چیز دا خیال رکھنا چاہیدا ہے کہ اگر انتظامیہ اگر اپنا کم نہیں کردی پئی تے تسی کم از کم تھوڑا بہت اپنی مدد آپ دے تحت ہی اس گٹر دا جیہڑا ہول ہے، اوہنوں کسے چیز نال ڈھک دیو تاکہ کوئی بچہ تاں نہ ڈگے وچ۔ لیکن نہیں، اسی وی خیر عوام ایسی ہاں کہ اسی چاہنے ہاں کہ جی اسی تاں ڈکا بھن کے دوہرا نہیں کرنا، سانوں جو کچھ کر کے دیوے حکومت ہی کر کے دیوے۔ کچھ کم نا خود وی کرنے پیندے۔ بہرحال، اس دکھی دل دے نال گل بات کرنا چاہواں گی اس ساری صورتحال دے اتے۔ میرے نال موجود نیں سندھ حکومت دی ترجمان سعدیہ جاوید صاحبہ۔ سعدیہ جی، ویلکم کرنے اپنے پروگرام دے وچ۔ السلام علیکم۔ جی، وعلیکم السلام۔ I am sorry کیونکہ آپ کو پنجابی جو ہے نا وہ سمجھ میں نہیں آتا۔ آپ کی طبیعت مزاج ٹھیک ہے؟ جی، میری طبیعت مزاج بالکل ٹھیک ہے۔ لیکن کورنگی میں جو 8 سالہ کھلے مین ہول کے اندر جو بچہ گر کر جاں بحق ہوا ہے، ان کے لواحقین جو ہے نا وہ بالکل ٹھیک نہیں ہے۔ اس مجرمانہ غفلت پر جو ذمہ دار ہے، وہ آپ کس کو ٹھہراتی ہیں؟ دیکھیں، آپ کی بات بالکل صحیح ہے۔ ہم سب کو تو جتنی تکلیف ہو، ہر انسان، خاص طور پر جو شہر میں بستا ہے اور پاکستان میں جو بھی یہ واقعہ سن رہا ہے یا پتہ چل رہا ہے اس کو تکلیف ہو رہی ہے اور اس کو ایک دکھ ہے، لیکن جو والدین پہ گزر رہی ہوگی، اس کا نہ میں اندازہ کر سکتی ہوں، نہ آپ کر سکتے ہیں۔ دیکھیں، غفلت بالکل، اس کی انکوائری ہو رہی ہے اور غفلت جس کی بھی ہوگی، اگر انتظامیہ کی غفلت ہے تو اس کے خلاف کارروائی ہوگی۔ کارروائی ہم کرتے رہے۔ ابراہیم کا بھی واقعہ ہوا تھا، آپ کو پتہ ہے، ڈپٹی کمشنر، SSP سے لے کر سب کو جو تھا وہ سسپینڈ کیا گیا اور ان کے خلاف انکوائریاں ہو رہی ہیں اور جو کارروائی ہونی ہے وہ ہوگی۔ یہاں لیکن ایک بات یہ کہ جب ابراہیم کا واقعہ ہوا تو سب نے کہا کہ جی میئر کراچی نے فوری طور پر جو انیشیٹو لیا تھا، وہ انہوں نے 1-1 لاکھ روپے، ویسے 12 لاکھ روپے مہینہ UCs کو ٹرانسفر ہوتے ہیں ہر مہینے KMC، حکومت سندھ کی طرف سے۔ وہ انہوں نے کہا اگر وہ کم ہیں تو 1 لاکھ روپے ایڈیشنل ٹرانسفر کیے گیا، جو صرف گٹر کو ڈھکن لگانے کے لیے وہ کیا گیا تھا۔ اور یہ اس UC کے لیے بتایا جا رہا ہے کہ واٹر اینڈ سیوریج کارپوریشن نے 10 ڈھکن ان کو مہینے کے شروع میں دیے ہیں۔ اچھا۔ تو دیکھیں، اب اگر آپ کو ڈھکن نہیں، ایک مثال، اگر ڈھکن نہیں بھی ملے تو 1 لاکھ روپے تو پہلی تاریخ کو آپ کے اکاؤنٹ میں ٹرانسفر کیا گیا۔ اب کہتے ہیں یہ ڈھکن کوئی ایک مہینے سے کھلا ہوا ہے۔ تو دیکھیں، جو گراؤنڈ پہ UC کے کاؤنسلرز، چیئرمینز ہیں، ان کی ذمہ داری بنتی ہے۔ اسی لیے لوکل گورنمنٹ سسٹم کے نفاذ کو یقینی بنانا ضروری ہے کہ آن گراؤنڈ، کیونکہ میئر کراچی ہر یہ ویسے یہ جو ہم نے لوکل گورنمنٹ کا یہ جو قوانین پر جو ہے نا وہ عمل درآمد یقینی بنانا ہے، اس پر اور کتنے جانوں کو جو ہے نا وہ جان کی بازی ہارنی پڑے گی؟ کیونکہ رواں برس کراچی کے اندر کھلے مین ہولز اور نالوں میں گر کر تقریباً 27 افراد جو ہے نا وہ جاں بحق ہو چکے ہیں۔ تو آپ نہیں سمجھتی کہ یہ ایک بڑی سیریس قسم کی جو ہے نا وہ ایک، جیسے وہ سیریز ہوتی ہے نا، یہ ایک سیریل کلر ہوتا ہے، ایک یہ سیریل نیگلیجنس ہے؟ جی بالکل، یہ بہت سیریس نیگلیجنس ہے۔ واٹر اینڈ سیوریج کارپوریشن کو اب میئر صاحب نے اس حادثے کے بعد، ہم نے یہ سوچا تھا کہ جی فائنینشل، لوگ کہتے تھے کہ جی پرابلم ہے تو وہ سارٹ آؤٹ ہو جائے گی، لیکن وہ اس سے بھی نہیں ہوا ہے۔ اب میئر کراچی نے واٹر اینڈ سیوریج بورڈ کو یہ ہدایات ابراہیم کے بعد ہی جاری کی تھی کہ وہ پورے کراچی کا، دیکھیں کراچی بہت بڑا شہر ہے، اگر میں یہ کہوں کہ جی ایک ہفتے میں یا 10 دن میں یہ مین ہولز والے معاملات طے ہو جائیں گے اور پورے شہر میں ڈھکن لگا دیے جائیں گے، یہ پاسیبل نہیں ہے۔ لیکن واٹر اینڈ سیوریج بورڈ جو ہے وہ سروے کر رہا ہے اور وہ رپورٹ جیسے ہی دیں گے، اس کے بعد جہاں جہاں مین ہول کھلے ہیں، KMC خود ڈھکن لگائے گی، کیونکہ ظاہر سی بات ہے کہ کوئی بھی پارٹی کا UC chairman ہو یا ٹاؤن چیئرمین ہو، جیسے کہ یہ جو ٹاؤن اور UC ہیں، دونوں PTI کے پاس ہیں۔ لیکن اب وہی بات کہ اس پہ سیاست پھر ہم کریں کہ جی ہمارا کام نہیں ہے، وہ تھے تو ان کا کام ہے، تو ہمیں سیاست نہیں کرنی۔ اقدامات کیے جا رہے ہیں اور تاکہ آئندہ سال کراچی میں گٹر میں گر کر کسی کی اموات کی خبر جو ہے وہ نہ آئے، کوشش پوری کی جا رہی ہے۔ اور میں لوگوں سے بھی آپ کے چینل کے تھرو یہ ریکویسٹ کروں گی کہ وہ نشاندہی کریں، تاکہ وہ نشاندہی کریں اور KMC اور واٹر بورڈ وہ جو مین ہول کھلا ہے، اس کو بند کرنے کے اقدامات کر سکیں۔ اچھا، ویسے وہی آپ والی بات کہ اس موقع پر جو ہے نا وہ ہر جماعت ایک دوسرے کو جو ہے نا وہ ذمہ دار قرار دیتی ہے، تو سندھ حکومت آگے بڑھ کر خود ذمہ داری قبول کیوں نہیں کرتی کہ جی ہماری غفلت ہے؟ نہیں جی، دیکھیں، KMC کا نظام موجود ہے، لیکن ظاہر سی بات ہے، ہر شہری کی جان اور مال کے تحفظ کی ذمہ دار سندھ حکومت ہے اور سندھ حکومت ہی ایکشن لے رہی ہے۔ ہم واٹر اینڈ سیوریج بورڈ کے خلاف اگر کوئی غفلت ہے ان کی طرف سے، ان کو رپورٹ ہوا، انہوں نے یہ کام نہیں کیا ہے، تو وہ جو ہے ان کے خلاف ایکشن لیں گے۔ اور ان ٹاؤن چیئرمینز اور UC chairman کے خلاف بھی لوکل گورنمنٹ کے منسٹر صاحب نے ایکشن لینے کے لیے کہا ہے کہ اگر انہوں نے غفلت برتی ہے، ان کو پیسے بھی ٹرانسفر ہوئے اور ان کو 10 ڈھکن بھی اس مہینے ملے ہیں واٹر نا، تو اگر انہوں نے نہیں کیا تو ان کے خلاف بھی انکوائری۔ میرے خیال میں یہ جو گٹروں کے ڈھکن ہے، اس کا بہت بڑا مسئلہ چل رہا ہے۔ ویسے میرے خیال میں پچھلے 15 سال سے جو ہے نا وہ سندھ میں آپ کی حکومت ہے، پھر بھی جو ہے نا وہ کھلے گٹر موجود ہیں۔ سمجھ سے باہر ہے ویسے یہ چیز کہ سندھ حکومت کے پاس جو ہے نا وہ گٹروں کے جو ڈھکن ہے نا وہ نہیں پورے ہو پا رہے۔ مطلب میں اپنے پروگرام میں، یہ سیکنڈ پروگرام ہے ایک ہی مہینے کے اندر کہ میں یہ گٹر کے ڈھکن پہ پروگرام کر رہی ہوں بس۔ نہیں میڈم، مجھے بھی نہیں اچھا، کسی بھی حکومت کو اچھا نہیں لگتا، لیکن ہمارے ہاں کیونکہ جو مین ہولز کے اوپر ڈھکن لگائے جاتے ہیں، وہ کراچی میں بہت زیادہ رپورٹڈلی چوری ہوتے ہیں اور ان کو بھی روکنے کے لیے اقدامات کیا جا رہے ہیں۔ بعض جگہ پر ڈھکن لگائے جاتے ہیں اور پھر وہ غائب ہوتے ہیں کیونکہ وہ چوری ہوتے ہیں مین بازاروں، اور یہ شکایت ہے، لیکن اس کا تدارک کیا جا رہا ہے اور آپ انشاءاللہ، میں امید کرتی ہوں اگلا سال۔ میں وہی آپ کی طرف اسی بارے میں آنے لگی ہوں، کیونکہ آپ سندھ حکومت کی ترجمان بھی ہیں اور یہ سال بالکل جو ہے نا وہ اپنے اختتام پہ ہے۔ 2026 کی اگر بات کریں تو کیا سندھ حکومت کی طرف سے آپ یہ گارنٹی دیتی ہیں کہ آئندہ ایک بھی جو شہری ہے وہ کھلے مین ہول میں جو ہے نا وہ گر کر جان کی بازی نہیں ہارے گا؟ دیکھیں، گارنٹی تو انسان میں، مجھے اپنی گارنٹی نہیں ہے اگلے سانس کی، لیکن میں یہ ضرور آپ کو کہوں گی کہ ہماری پوری کوشش ہے کہ اگلے سال کوئی کراچی یا پورے سندھ میں کوئی شہری یہ رپورٹ نہ ہو کہ جی وہ گٹر میں گر کر اس کی اموات ہوئی ہے۔ اس پہ میں ضرور، سندھ گورنمنٹ کوشش کر رہی ہے اور میں امید رکھتی ہوں کہ اگلا سال جو ہوگا یہ چیزیں رپورٹ نہیں۔ چلیں، ہم بھی یہ امید کرتے ہیں کہ اگلے سال یہ چیزیں نہ ہی ہوں۔ بہت شکریہ سعدیہ جاوید صاحبہ اپنے ٹائم۔ بہرحال ناظرین، ایتھے پروگرام دا وقت ہو گیا ختم۔ تہاڈا ملاقات ہوئے گی اگلے پروگرام دے وچ، اودوں لئی اللہ نگہبان۔